عزت تے عظمت تے عظیمت والا مہینہ رمضان المبارک دا مہینہ، بڑی شان تے بڑے احترام والا مہینہ رمضان المبارک دا مہینہ، شہر مواخات تے بھائی چارے دا مہینہ، اے او مہینہ کہ جس مہینے دے اندر اللہ تعالی انساناں دے گناہاں نو دھو دیندے، اے او مہینہ کہ جس مہینے دے اندر اللہ تعالی اناڑی قسم دے جناں تے شیطاناں نو جکڑ لیندے، اے او مہینہ جس مہینے دے اندر اللہ تعالی جنت دے سارے دروازے کھول دیندے نے، کوئی دروازہ بند نہیں رکھ دے، اے او مہینہ جس مہینے دے اندر جہنم دے سارے دروازے بند کر دیتے جاندے نے، کوئی بھی دروازہ کھلا نہیں رہندا، اے او مہینہ جس مہینے دے اندر اللہ تعالی جنت دا داخلہ عطا فرما دے، اے او مہینہ رمضان المبارک دا جس مہینے دے اندر اللہ تعالی جہنم تو انسان نو آزادیاں نصیب فرما دے، اے او مہینہ جس مہینے دے اندر اللہ تعالی مومن انسان دے رزق دے اندر اضافہ فرما دے، اے او مہینہ جس دے اندر اللہ تعالی جنتاں نو آپ دے حکم دے نال سجا دے، اے او مہینہ رمضان دا جس مہینے دے اندر اللہ تعالی نے سحری کھان دے اندر برکت رکھی، اے او مہینہ رمضان المبارک دا جس مہینے دے اندر اللہ تعالی قبراں تو عذاب نو اٹھا لیندے، اے او مہینہ رمضان المبارک دا جس سے بارچ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جتنی دیر میری امت دے لوگ وقت تے افطاری کر دے رہن دے، اونی دیر تک میری امت دے لوگ امن وچ رہن دے، اے او مہینہ رمضان المبارک دا جس پورے مہینے دے اندر اللہ تعالی جدوں بھی انساناں دے تے نظر ڈال دینے تے اللہ رحمت دی نظر ڈال دین، اے او مہینہ جس مہینے دے اندر اللہ تعالی انسانیت دے گناہاں دے اتے معافی دا قلم پھیر دین، اے او مہینہ رمضان المبارک دا جس مہینے دے اندر اللہ تعالی ہر روز کل یوم ہر روز اللہ تعالی اتقاء من النار معافی منگن والے افطاری ٹائم بیٹھ جاندے نے تے معافیاں مانگدے نے، اللہ تعالی سارے دن وچ یا افطاری دے وقت معافیاں منگن والے اپنے گناہگار بندیاں نو روزانہ معاف فرما دین، پھر جس وقت رمضان المبارک دا مہینہ ختم ہوندا ہے، آخری دن جنہیں اللہ نے پورے مہینے دے اندر لوگاں نو معاف کیتا ہوندا ہے، اتنا اللہ تعالیٰ ایک دن دے اندر اپنے بندیاں نو معاف فرما دے، اے او مہینہ رمضان المبارک دا جدا ایک ایک دن بڑا اہم، اے او دن رمضان المبارک دا جدیاں راتاں بڑیاں اہم، اے او مہینہ رمضان المبارک دا جدے ایک نیکی کرو، مسلم شریف دی حدیث کے مطابق اللہ تعالی انسان 700 گنا تک اجر عطا فرما دین، اے او مہینہ رمضان المبارک دا جدے وچ لوگاں نو افطاری کرواؤ تے اللہ تعالی افطار کرن والے دے افطار کرواون والے دوواں نو اللہ تعالی برابر دا اجر و ثواب عطا فرما دے نے، جنہیں روزہ رکھیا ہوندا ہے اللہ اون دے اجر اندر بھی کمی نہیں فرما دے۔ رمضان المبارک دا مہینہ تسی قرآن دا ایک حرف پڑھو، عام دنہ دے اندر 10 نیکیاں، رمضان المبارک دے اندر 700 نیکیاں، من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا، جڑا بندہ بھی ایک نیکی کردا ہے عام دنہ چ اللہ دگنے دگنے اجر عطا فرما دین، لیکن رمضان المبارک دے مہینے اندر کوئی بھی عمل کرو دے اللہ تعالی اس دا 700 گنا اجر عطا فرما دین۔ رمضان المبارک دے مہینے دے اندر اللہ تعالی عام دنہ دے اندر پڑے ہوئے نفل نے، فرض نے، لیکن رمضان المبارک دے مہینے دے اندر
نفل فرضاں دا درجہ پا لیندے نے تے فرض 700 گنا اجر اور ثواب زیادہ پا لیندے نے۔ اور جڑا بندہ حرمین شریفین اندر ہوئے، مسجد نبوی پاک اندر ہوئے، ایک نماز دا 50,000 نماز دا ثواب تے رمضان المبارک دے مہینے دے اندر مسجد نبوی پاک دے اندر ایک نماز ادا کرو تے اللہ تعالیٰ 35 لاکھ نمازاں دا ثواب عطا فرما دیں۔ رمضان المبارک دے مہینے دے اندر اللہ دے گھر بیت اللہ دے اندر عام دنہ چ ایک نماز پڑھو دے لاکھ نماز، تے رمضان المبارک دے مہینے اندر ایک نماز پڑھو دے تے اللہ تعالیٰ 70 لاکھ نماز دا ثواب عطا فرماون۔ عام دنہ دے اندر تسی خیر خائی کرو تے ایک خیر خائی رمضان مبارک دے مہینے خیر خائی کرو تے اللہ تعالیٰ اس دا 700 گنا اجر و ثواب عطا فرما دیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسی رشتہ دار دے نال انسان اچھا سلوک کرے اللہ انہوں دورا اجر عطا فرما دیں، ایک صدقہ خیرات دا، ایک بھائی چارے دی خیر خائی دا، اللہ انہوں دوری دوری نیکی اور اجر عطا فرما دیں۔ اسی طریقے نال نفل فرض بن جاندے، فرض 70 گنا درجہ اچھا پا لیندے۔ پھر اسی طریقے نال رمضان مبارک دے مہینے دے اندر اللہ تعالیٰ انسان نو 2 مزید خوشیاں عطا فرما دیں۔ فرمایا کہ ایک خوشی او ہے کہ جس وقت انسان روزہ افطار کردا ہے، اور دوسری خوشی ادو ہوئے دی جدو اس روزے دار نو اللہ جنت اندر اپنی ذات دا دیدار عطا فرماون دے۔ اور روزے دی کتنی شان، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر ایک نیک کم دا اجر اللہ تعالی انسان واسطے خاص کیتا ہے، لیکن جدو رمضان مبارک دے مہینے دی روزے دی باری آئے دی تو فرشتے کہندے نے یا اللہ ثواب کتنا لکھنا ہے؟ اللہ تعالیٰ فرماندے نے الصوم لی وانا اجزی بہ، روزہ بندے نے میرے واسطے رکھیا سی، اے دا اجر و ثواب میں رب خود ہی عطا فرماواں۔